لوگو شہدولہ دریائی پتر نہیں دے سکدا، پتر تے دیا دین والا کلا اللہ، علی حجویری داتا نہیں داتا کلا اللہ۔ اے لوگو بہاول حق زکریا بیڑے پار نہیں لا سکدا، بیڑے نو پار لان والا کلا اللہ، مشکل کشائیاں علی نہیں کر سکدا، مشکل کشائیاں کرنے والا کلا اللہ۔ حسن و حسین مشکل کشائیاں نہیں کر سکتے، مشکل کشائیاں کرنے والا کلا اللہ۔ سیدہ دیا سنن والا کلا اللہ، گداواں دیا سنن والا کلا اللہ، امینہ دیا سنن والا کلا اللہ، فقیرہ دیا سنن والا کلا اللہ، رئیسہ دیا سنن والا کلا اللہ، ابدالہ دیا سنن والا کلا اللہ، قطبہ دیا سنن والا کلا اللہ، نستے ہوئے دی سنن والا کلا اللہ، فستے ہوئے دی سنن والا کلا اللہ، جی رستے ہوئے سنن والا کلا اللہ، قائد دی سنن والا کلا اللہ، قائم دی سنن والا کلا اللہ، راکع دی سنن والا کلا اللہ، ساجد دی سنن والا کلا اللہ، امین دی سنن والا کلا اللہ، صدیق دی سنن والا کلا اللہ، فاروق دی سنن والا کلا اللہ، مرتضی دی سنن والا کلا اللہ، تیریاں سنن والا کلا اللہ، میریاں سنن والا کلا اللہ، سب دیاں سنن والا کلا اللہ۔